فرشتیاں دے سردار، فرشتیاں دے امام، سدرہ دے واسی حضرت جبرائیل امین نبی دے غلام اللہ دے حکم دے نال جنت دے اندر گئے 40,000 براق ہر براق دی پیشانی تے لکھیا ہے لا جبرائیل امین اللہ دی بارگاہ جد کیتی رب نے فرمایا جبرائیل میں رب نو بھی روح پسند ہے تے میرے حبیب نو یاسین کا ساری پسند ہے میرے یار دے ہجر ضروری ہے میرے یار دے فراق ضروری ہے بس میں رب حکم کر دیا اسے براق نو میرے محبوب دی سواری واسطے منتخب کیتا جائے کافور دے اندر ٹھنڈک ہوندی ہے اس واسطے تیرے لب میں کافور دے بنائے ٹھنڈے بنائے اس وجہ تو کہ اج دی رات واسطے اے جبرائیل میرے حبیب دے تلوے نور دے